السلام علیکم۔ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده اللہ فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم إن عدة الشهور عند الله 12 شهرا في كتاب الله يوم خلق السماوات والأرض 4 حرم ذلك الدين القيم فلا تظلموا فيهن أنفسكم صدق اللہ العظیم۔ ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان واسطے، بے شمار انگنت درود و سلام سید الاولین والآخرین امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے دوستو بزرگوں دی ساتھیوں، اللہ مالک دا بے حد شکر ہے جس اللہ احکم الحاکمین نے اس فتنے دے دور دے اندر جمعۃ المبارک پڑھن واسطے خطبہ شروع ہون تو پہلو مسجد آن دی توفیق عطا فرمائی۔ اللہ کے دعائے اللہ جننے بھی انعام تسی جمعہ پڑھن والیاں واسطے رکھے نے ساڑھے ساریاں دے نصیب دے اندر فرمام، اور جننے دوست بزرگ سستی غفلت دے اندر ہی رہ جاندے نے، مولا کریم سانو ساریاں نو دین اسلام صحیح معنیاں چ سمجھ کے
مولا کریم عمل دی توفیق عطا فرما۔ بھائیو یہ تو انہوں پتہ ہے ماہ محرم الحرام اسلامی سال دا پہلا مہینہ آندا پہلا عشرہ آپ دے اختتام نو پذیر ہو رہے ہیں، اور اللہ سبحانہ و تعالی نے انساناں وچوں بھی جنوں چاہیا ہے انہوں عزت عطا فرمائی، اسی طرح ہی اللہ نے دناں وچوں بھی جنوں چاہیا ہے انہوں عزت عطا فرمائی، ہفتیاں وچوں اللہ سبحانہ و تعالی نے مہینیاں وچوں جنہاں چاہیا ہے انہاں نوں عزت عطا فرمائی، جن دے وچ اللہ سبحانہ و تعالی نے اسلامی سال دے 12 مہینیاں دے اندروں 4 مہینے حرمت والے بنائے، احترام والے بنائے۔ کس طرح دا احترام ہے کہ انہاں 4 مہینیاں دے اندر جنگ ہو رہی ہے، لڑائی جھگڑا ہو رہا ہے، کوئی بھی اس طرح دا معاملہ ہے یہ سب کچھ بند کر دیتا جائے گا، گناہاں نوں چھڑ دیتا جائے گا۔ انہاں 4 مہینیاں دے اندر خاص طور تے انہاں چیزاں دا اہتمام کرنا ہے۔ اللہ پاک نے جدوں زمین و آسمان دا نظام بنایا نا تے اللہ نے قلم نو آکھیا قلم لکھ دے سارا کچھ جو قیامت تک ہونے والا ہے۔ ایک پوری کتاب لکھی گئی جنوں لوہے محفوظ دے نام تو جانیا جاندا ہے۔ اللہ سبحانہ و تعالی دی اس کتاب دے اندر بھی سال دے مہینیاں دی گنتی 12 ہی ہیں، تے انہاں 12 مہینیاں دے اندروں اللہ نے 4 حرمت والے بنا چھڑے، 3 مہینے پے در پے لگاتار ایک دوجے دے نال نال نے، یعنی کہ جڑے 3 مہینے نے، ایک مہینہ ان دے تو بعد دوسرا مہینہ، ان دے تو بعد تیسرا مہینہ، پر چوتھا مہینہ اللہ سبحانہ و تعالی نے تھوڑے جے وقفے دے نال بیان کیتا ہے۔ کی گل ہے اللہ کائنات دے سردار پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم نے بڑی وضاحت دے نالے بات ارشاد فرمائی ہے۔ اللہ مالک کے دعا ہے اللہ صحیح بیان کرنے دی توفیق عطا فرمائی، مینوں اور تسانوں سبرانوں مولا کریم سن سنا کے عمل دی توفیق عطا فرمائے۔ آمینہ دے لال نے فرمایا وہ کیڑے کیڑے مہینے نے؟ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمان دینے اللہ پاک نے سال دے 12 مہینیاں دے اندروں 4 مہینے حرمت والے بنائے نے۔ سونیا محبوبہ او کیڑے کیڑے مہینے نے؟ آپ فرمان دینے ذوالقعدہ دا مہینہ، پھر ذوالحجہ دا مہینہ، پھر ماہ محرم دا مہینہ، یعنی کہ اسلامی سال دے جنہاں مہینیاں دے نام آندے نے وہ اچھی طرح جان دینے کہ جڑے ذوالقعدہ تے ذوالحجہ یہ دوویں مہینے اسلامی سال دے آخری مہینے نے۔ پہلوں ذوالقعدہ پھر ذوالحجہ سب نالوں آخری مہینہ، ان دے تو بعد ماہ محرم شروع ہو جاندا ہے۔ یہ 3 مہینے اللہ پاک نے حرمت والے بنا دیتے نے۔ انہاں اندر لڑائیاں نہیں کرنیاں، انہاں اندر چوریاں نہیں کرنیاں، انہاں اندر ڈاکے نہیں مارنے، انہاں اندر کسے تے ظلم و زیادتی نہیں کرنی، انہاں اندر گناہ نہیں کرنے، انہاں اندر نمازاں نہیں چھڑنیاں، انہاں اندر قرآن پڑھنا نہیں چھڑنا، انہاں اندر ذکر و اذکار کرنا نہیں چھڑنا۔ اللہ اکبر اللہ۔ اللہ پاک نے یہ 3 مہینے تیبہ طے کیوں بنائے نے؟ اللہ اکبر اللہ۔ اے ذوالحجہ دا جڑا مہینہ ہے ان دے اندر حج کیتا جاندا ہے، تے جڑے حاجی پہلے لوگ سن وہ اس طرح نہیں سی کہ ایتھوں پاکستان دے اندروں جہاز دے اندر بیٹھے 4-5 گھنٹیاں دے اندر مکہ مکرمہ پہنچ گئے، اس طرح پہلوں نہیں سی۔ پہلوں تا 1 مہینہ جان دا لگدا، 1 مہینہ آن دا واپس لگدا۔ میرے اللہ نے یہ سسٹم ایسا بنا
بنا دیتا۔ اس وجہ کر کے میرے اللہ نے حرمت والے مہینے بنا دیتے۔ جڑا ساڈے گھر دی زیارت کرنا ہے، جڑا حج کرنا ہے، آپ دے گناہاں دی معافی کرنا ہے نا، اینے پیسے لگا کے آپ دے گھر نوں چھڈ کے، باہر نوں چھڈ کے، کاروبار نوں چھڈ کے، سب کچھ چھڈ کے ساڈی محبت دے اندر بیت اللہ دی زیارت کرن واسطے آئے۔ اللہ فرماندے نے اسی انہاں مہینیاں دے اندر چوریاں بند کروا دیتیاں نے، لڑائیاں بند کروا دیتیاں نے، تاکہ حاجی لوگانوں کوئی بھی کچھ نہ کہے، بڑے امن و امان دے نال ساڈے گھر دی آ کے زیارت کر سکدے نے۔ پہلے لوگ پیدل جاندے سن تے راہ وچ ڈاکو پہ جانے، پہلے لوگ پیدل جاندے سن تے لڑائی جھگڑا ہو جانا، یا کسے قبیلے دی کسے جناب علاقے والیاں دی دوسرے علاقے والیاں نال دشمنی ہے تے جے انہاں نے حج کرن جانا ہے تے انہاں دے علاقے چوں لنگ کے جانا متا وہ حملہ کر دے۔ اللہ کہندے نے اس وجہ کر کے اسی حاجیاں دا تحفظ کیتا ہے تے جڑے حاجی لوگ نے بیت اللہ دے اندر حج کر رہے نے، اللہ فرماندے نے او مہینہ بھی اسی حرمت والا بنا دیتا ہے تاکہ ساڈی عبادت ایک خوف تو بغیر کر سکن، کسے دے ڈر تو بغیر کر سکن، انہاں اے ڈر نہ ہووے کہ یار ایتھے ماتا ساڈا دشمن ہی ساڈے اُتے حملہ کر دے وے۔ کیوں جی سیانے کہندے نے نا دشمن سو کوتے بھی دشمن ہوندا ہے، اون دے ڈر تو بندے نوں ڈردے ہی رہنا چاہیدا تے متا حاجی بندے اوتھے عبادت کر دے دل چ اے سوچ دے پھرن بھی متا ساڈا دشمن ساڈے تے حملہ ہی نہ کر دے۔ اللہ کہندے نے بھی حرمت والا مہینہ ہے، پریشان نہیں ہونا، پریشانی تو بغیر ڈر تو بغیر تسی حج کرنا ہے تے جدو حج کر کے واپس جانا مہینہ لگ جاندا سی تے اللہ فرماندے نے جدو ساڈے حج واسطے بندہ آیا سانو اتنا پیارا لگدا سی، اسی ان دی حفاظت کیتی، اس مہینے نو ہی حرمت والا بنا دیتا، ساڈے گھر رہا، اسی پھر بھی امن و امان دیتا، ہونے واپس جا رہا ہے، اسی ان دے گناہ سارے دے سارے ہی معاف کر دیتے نے، انجے جویں آج یہ دنیا تے آیا ہے تے اللہ فرماندے نے سانو ایڈا پیارا پیا لگدا ہے، اسی ان دا اے مہینہ بھی حرمت والا بنا دیتا ہے، اے امن و امان دے نال حفاظت دے نال خوف تے ڈر تو بغیر آپ دے گھر پہنچ سکے۔ اللہ اکبر اللہ۔ تے چوتھا مہینہ اللہ پاک نے رجب المرجب دا مہینہ بنا دیتا ہے، جیڑا ماہ رمضان تو پہلوں شعبان تے شعبان تو پہلوں رجب، ربیع الاول ربیع الثانی جمادی الاول تے جمادی الثانی انہاں دے درمیان دے اندر رجب المرجب دا مہینہ آندا ہے، جن دے اندر بات بڑی مشہور ہے کہ اللہ پاک اللہ دے گھر دی زیارت کرن جانا ہے، اینے پیسے لگا کے جانا ہے تے میرا جی کردا ہے آپا اے لڑائی ختم کر کے اج صلح کر آئی۔ پترا نے سمجھایا بھی ابا نہ جا، معاملہ خراب ہو سکتا ہے، پر بابے نے آکھیا بھی نہیں صلح صفائی دے نال جانا چاہیے، اون دے جی فائدہ ہے۔ ہن ایک باپ تے ایک بیٹا دونوں جنے چلے گئے انہاں دے گھر، انہاں نے بلایا نہیں، کوئی تیسرا بندہ وچ نہیں پایا، کسے نے کوئی منت اللہ نہیں کیتا، اللہ دی رضا دی خاطر بابا جا رہا ہے تے جدو انہاں دے گھر پہنچے گل بات کیتی، تھوڑی جی دیر بیٹھے رہن تے جدو گھر واپس آن لگے نا تے او گھر والیاں نے اس باپ بیٹے نو موقع تے فیر مارتے مار دیتا، موقع تے۔ اے حال ہے کہ جیڑا بندہ پہلی گل لڑ پیا تے صلح کرن واسطے تیار ہی نہیں تے جے اگلا بندہ صلح کرن لی آ گیا تے انہوں معاف کرن واسطے بھی تیار نہیں۔ اللہ پاک سانو ایک دوجے نو معاف کرن دی توفیق عطا فرمائے اور صلح صفائی نہ رہن دی اللہ توفیق عطا فرمائے۔ بھائیوں اے زندگی ہے، 4 دن دی زندگی، آخر تو جانا ہی جانا ہے، صلح صفائی نہ رہا کر، رب دی مخلوق تے رحم کردہ رہا کر، جے کتے آج تیرے اس پرانو غصہ آ گیا تو انہیں غصے ہی تینوں کچھ کہہ لیا ہے تے کسے وقت تینوں میں غصہ آ سکتا ہے، تمہیں غصے جی کسے نو کچھ کہہ سکتا ہے تے اس وجہ کر کے جے آج وہ غصے چان کے تینوں نے کچھ کیا تو انہوں معاف کر دیتا
کل نو تیری کسے نال لڑائی ہوئی تو انہوں معاف کر دیں گا، اللہ سبحانہ و تعالیٰ ان دی وجہ کر کے تو انہوں دونوں ہی معاف کر کے آپ دی جنت دا مہمان بنا چھٹے گا۔ اے جے ماہ محرم، اے جے انسانیت، اے جے صلح صفائی، اللہ صلح صفائی رہن دی توفیق عطا فرمائے۔ اور ماہ محرم دے اندر کچھ لوگ کی کام کر دینے، کچھ لوگ گناہاں تے بڑے جا رہے ہیں، حالانکہ گناہاں تو بعد رہنا چاہیے، اللہ دے ذکر تو دور، غفلت دے اندر، حالانکہ اللہ دے ذکر دے اندر بڑی برکت تے جڑا ذکروں کورا رہندا ہے نا، اللہ نے قرآن چ فرمایا وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا۔ اللہ پاک فرماندے نے جیڑا بندہ ساڈے ذکر تو اعراض کر لیندا ہے، ساڈے ذکر تو کورا ہو جاندا ہے، اسیں اوندے تو دور ہو جاندے ہاں، اوندے تو منہ موڑ لینے ہاں، قیامت والے دن ایسے بندے نو اسی اکھیاں ہی کوئی نہیں دینیاں۔ اللہ سونیا میریاں تاں اکھیاں انیاں سن، اینی نظر تیز سی، میں بڑی دوروں بندہ سیان لیندا سا، ہون میریاں اکھاں کیوں کوئی نہیں؟ اللہ پاک فرمان گے تیریاں اکھاں انیاں نظر تیز ہون دے باوجود تو ساڑھے ذکر نو سیانیاں ہی نہیں سی، تو ساڑھے قرآن دیاں تلاوتاں کیتیاں ہی کوئی نہیں سی، تو جناب انہاں نال ویکھ کے ساڑھیاں مسجداں دے رستیاں نو ویکھیا ہی کوئی نہیں سی۔ اس وجہ کر کے آج اسی تیریاں اکھاں دی بنائی ختم فرما دیتی ہے۔ اللہ اکبر اللہ۔ میں ایک چھوٹی جی گل کر کے آپ دی گل نو اگے کرنا، جیڑا ذکر ہے نا اے جناب دنیا تے حافظ محمد لکھوی رحمت اللہ علیہ تفسیر محمدی دے اندر لکھ دے نے، جیڑے درختاں دے پتے او چڑھ دے نے، جیڑے اللہ دے ذکر تو غافل ہو جان۔ اللہ اکبر اللہ۔ اے جناب چیزاں او خراب ہوندیاں نے جڑیاں اللہ دے ذکر تو غافل ہو جان، کیونکہ اللہ پاک فرماندے نے، اللہ پاک فرماندے نے دنیا دے اندر ہر چیز ساڈی تسبیح بیان کر دیئے، ہر چیز ساڈی حمد بیان کر دیئے۔ مچھلیاں او جال دے اندر پھاس دیاں نے جڑیاں اللہ دے ذکر تو دور ہو جان، او جانور شکار ہوندے نے جڑے اللہ دے ذکر تو غافل ہو جان۔ اے دنیا ساری اللہ دی تسبیح بیان کر دیئے تے کر دی رہ گی، لیکن اللہ فرماندے نے میرے بندیا جنی دیر تک انسان، جنی دیر تک میرا بندہ میری تسبیح بیان کردہ رہے گا انی دیر تک کردہ رہے گا۔ جدو میرے بندے نے تسبیح بیان کرنی ختم کر دیتی، میں دنیا دا نظام ہی ختم فرما دینا ہے۔ اللہ نو تیری تسبیح دی بڑی قدر ہے، اللہ آپ دا ذکر کرن دی توفیق عطا فرمائے ہے۔ اوے اللہ اللہ بول بندیا، اللہ اللہ بول، ذکر اللہ دا بڑا نرالا، ٹوٹیاں دلانوں جوڑن والا، ذکر دے موتی رول بندیا، اللہ اللہ بول بندیا۔ بڑے بڑے تھے پھیرا پا گئے، آخر نو وچ خاک سما گئے تے بستر کر گئی گول بندیا، اللہ اللہ بول بندیا۔ پائی جان آخر اتھوں جانا ہی جانا، جڑا اللہ دا ذکر کردہ اس دنیا تو چلا گیا، اللہ پاک ان دی قبر بھی منور فرما دیں گے، معاشر دا میدان بھی آسان فرما دیں گے۔ قیامت والے دن نامہ اعمال سجے ہاتھ دے اندر پکڑا کے پل صراط تو آسانی نال گزار کہ اللہ جنت دا مہمان بنا دیں گے۔ ماہ محرم دے اندر کچھ ایسے لوگ نے جڑے اسلام دا نام لے کے واہ ویلا کر دینے، آپ تے ظلم کر دینے، آپ دی جان تے ظلم کر دینے۔ اللہ اکبر اللہ۔ آمینہ دلال ساری کائنات دے سردار نبی فرمان دینے میری امت دے اندر 4 ایسے کام نے جہلیت دے جڑے موجود رہیں گے۔ سونیا محبوبہ کیڑے کیڑے کام نے آپ فرمان دینے، آپ دے
نسب دا فخر کیتا جائے گا، آپ دی ذات دا فخر میری امت دے اندر باقی رہے گا۔ ہن ہر بندہ آپ دی ذات دا فخر کردا ہے، کوئی ماڑی ذات دا بندہ مولوی بن جائے، مسجد دے اندر آ جائے، لوگ ان دی توجہ نال گل اس وجہ کر کے نہیں سن دے، ایک کمی کمیار ہو کے آج سانو گلاں سکھا رہا ہے، اے ساڈے نال گفتگو کر رہا ہے، اے سانو سمجھان واسطے آ گیا ہے۔ آپ فرماندے نے میری امت دے اندر آپ دی قوم دا، آپ دی ذات دا فخر باقی رہ جائے گا، آپ دا نسب جڑا ہے نا، جڑا کسے دا نسب ہے ان دے تے تانا زنی باقی رہ جائے گی۔ آپ فرماندے نے میری امت دے اندر ستاریاں دے ذریعے دنیا دے حالات چیک کر دے لوگ رہ جان گے، اور آپ فرماندے نے میری امت دے اندر نوحہ کرنا، واہ ویلا کرنا، ماتم کرنا، آپ دے واہ ویلا کرنا، گریبان چاک کرنا، آپ دے گریبان تے جناب تماچے مارنے، آپ دے منہ تے تماچے مارنے، جہلیت دیاں گلاں کر کر کے پکارنا۔ آپ فرماندے نے چیزاں باقی رہ جان گیاں، جیڑا بندہ واہ ویلا کردا ہے، جیڑی بی بی واہ ویلا کر دیے، آمینہ دلال فرماندے نے اندہ ساڑھے نال کوئی تعلق واسطہ ہی نہیں، انہاں دا ساڑھے نال کوئی تعلق واسطہ ہے۔ تے ویسے بھی انہاں پراوانوں سوچنا چاہیے دے جڑے پرام سیدنا حسین ابن علی رضی اللہ تعالیٰ عنہ دے نام تے کام کر دے نے، انہاں نوں ہوش دے ناخل لینے چاہیے۔ جے کتے وہ ٹھنڈے دماغ دے نال بیٹھ کے سوچن نا تے اللہ جاندہ جے انہاں دے آپ دے مسئلہ چی انہاں نوں سمجھا جائے، جے کتے ٹھنڈے دماغ نال سوچ لیں، پر مسئلہ ہے بھی انہاں دے مولوی انہاں نوں سوچنے نہیں دیندے، جے وہ سوچ انہاں نے لیا تے انہاں دے مولویاں دا کام بند ہو جانا ہے۔ اس وجہ کر کے بیچارے پھسے پہنے، اللہ پاک انہاں نوں بھی ہدایت نصیب فرمائے۔ دیکھو نا مینوں ایک بندہ پوچھن لگا حضرت صاحب جڑا پانی سبیل لگ دی ہے تے پانی پی لینا چاہیے کہ نہیں؟ میں کہنا میں موقف اپنا بیان کرنا، میں کیا میں پانی نو نہ حرام کہنا نہ حلال کہنا، میں ایڈا وڈا فتوہ تے نہیں لا سکتا، میں کوئی مفتی نہیں، پر میں ایک گل کرنا، حضرت ابراہیم علیہ السلام دے نال بھی اسی محبت کرنے ہاں تے حضرت حسین دے نال بھی محبت کرنے، کیوں جی انجی ہے نا کرنے ہیں نا، تے حضرت ابراہیم علیہ السلام دے نال محبت دا انداز ساڑھا کے جائے کہ اللہ نے آکھے لوگوں کائنات دے لوگوں 10 ذوالحجہ والے دن تسی قربانی کرنی ہے، جانورانو ذبح کرنا ہے، اللہ جی کیوں کرنا ہے؟ اللہ پاک فرماندے نے ساڑھے ابراہیم دی یاد دے اندر کرنا ہے، ساڑھے ابراہیم دی یاد دے اندر، ساڑھے ابراہیم نے قربانی کیتی سی تو تسی بھی قربانی کرنی، تے ابراہیم نے قربانی کیتی اس طرح ہی اسی قربانی کر کے انہوں نے میں جانوری ذبح کیتا سی نا، کرن تا بیٹا ذبح لگے سن، پر اللہ پاک نے انہوں دی سنت نو باقی رکھن واسطے جانور ذبح کروائی تا، تے سانوں بھی حکم ملیا ان دی سنت تے عمل کرتے ہویا تو ہی جانور ذبح کرنا ہے، تے اسی ذوالحجہ دے مہینے دے اندر کنیاں جانا ذبح کر دینے، اللہ دے راج جنہ جنہ قربانی کی تھی اللہ قبول فرمائے۔ تے اسی طرح ہی حضرت حسین ابن علی رضی اللہ تعالیٰ عنہ دے نال میری تے تہاڈی محبت ہے، کیوں جی ہے یا کہ نہیں؟ اسی تا حسینی ہیں بھئی، حضرت حسین دے نال محبت کرن والے ہیں، پیار کرن والے ہیں، کیونکہ کائنات دے سردار نبی نے فرمایا آمینہ دلال ایک دن کرو تشریف لیا رہنے تے میرے نبی دے کندیاں تے حسن و حسین رضی اللہ تعالیٰ عنہ مانے